رن دی اپنی اما دی اپنے پیو دی اپنے دھیاں دی اپنے پتر سارے دی اکھاں برباد کرنے 5000 پلوں لائی بیٹھا تینوں اکل والا آخنا کنے توجہ نہیں کی لے کسے سائنسدان سامنے لیا میں سائنس کو نہیں پڑھی سائنس سوس میں کو نہیں پڑھی مینو رب سونے سمجھائیے گل یہ نبی سرکار دے دین دا فرض راکھ دے صحیح سبحان اللہ خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے آخر رب سونا سبحان اللہ رب وحدہ لا شریک مولا حکیم الحکماء او جو کسے کم تو پرہیز دا فرماوے اس پرہیز جو نقصان نہ ہوئے اس پرہیز فائدہ نہ ہوئے اس کم میں نقصان نہ ہوئے تو رب کیوں روکے توجہ نہیں فرمائی اے پہلی دشمنی اس لانتی ہوں جڑا چاہیے جڑا پتر جڑی دھی جڑی رن بندے نو آکھے یا ٹی وی لایا ہوں جو اقل والا ہوے ایمان والا ہوے تے انہاں دوستی والا ہوے انہاں دا سجن ہوے آخے پترو میں تمہیں وقت تو پہلو انا نہیں کرنا چاہتا اکھا ہزار نعمت نہیں لکھاں روپے کروڑاں روپے لا اکھ واپس آؤں نہیں میں پترو تاری دید دا دشمن نہیں بن سکتا میں تھوڑی اکھاں قائم رکھنا چاہنا خدا دی قسم کر کے آنا جی اگوں اولاد بندے دی پتر ہوے تے وہ بھی آکھے ابا تیری مہربانی ساری اکھ کھول دیتی ہے ساری اکھ بچا لئی سانو تو دوستی کیتی سڈے نال باقی پیار کیتا ہی تیرے پیار تے دوستی دا حق بھی یہ بنتا ہے سانو تو نقصان تباہی تو بچا لوے خدا دی قسم کر کے آنا موٹی جی گل تینوں سمجھائیے پہلا نقصان انسان دی اکھ دا ہوندی دید دا ہوندی اج تائیں ہن آئی چاہ جناب آئی سپیشلسٹ تھا تے بیٹھے نے اکھاں دے علاج کرن والے اکھ مفت پہ علاج اکھاں دے ہوندے نے فلانے صاحب ایتھے ہسپتال پا کے مفت اکھاں چیک پہ کردے نے میں کہ بھٹا گول ہوے حالے مفت نے اکھاں لے گئے جے دید جیسی قیمتی شے برباد کر چھڈی جے حالے بھی آندے جے مفت کہو جا تا مفت جنہیں مسلمان نو کیتا سراپا سست ہاں جی کیڈی نوسط مسلمان دی بربادی مسلماناں تو فلانے نے اینک لا دیتی اکھ تے انگریز نے پر اے نہیں ویکھیا پہلو دید کڈی سو بعد اینک لائی سو دید نکلن دا خیال نہیں کیتا اینک لگن دا خیال کیتا وہ جھلیا اینک نہ لگدی سانو نبی دے دین دے مطابق اکھ تے ملی رہندی گراہک تو صحیح سبحان اللہ خدا دے بندے تیرا دل مندا جاوے گا گل چشتی صحیح پیا کردا ہے جے ہوئے ضمیر والا کوئی خواہش نے انا نہ کیتا ہوئے بہنگا نہ کیتا ہوئے پھر انہوں سمجھ لگے گی واقعی یہ گل صحیح ہے ساری تباہی پہلی نگاہ دی ہوندی اور یاد رکھنا رب نے نگاہ دا تعلق دماغ نال بڑا جوڑیا جے اس واسطے جدو اساں جناب اکھاں نال کوئی شے پڑھنے ہیں جھٹ تو بعد بندے نو پڑھن تو بعد لازمن دماغ دے اثر ہونا شروع ہو جاندا ہے خدا دے بندے رب نے دید دا تعلق دماغ نال رکھیا ہے جدو دید نو نقصان ہو گئی ہوندا ہے اکھ نو پہلو دماغ نو ہوندا ہے دماغ کمزور ہوندا ہے تے تاں جا کے اے اکھاں دے اندر کمزوری آنی شروع ہو جاندی ہے دید دے اندر کمزوری ہونی شروع ہو جاندی ہے خدا دے بندیاں نال دماغ بھی متاثر ہویا اج تائیں دماغ کھٹ رہ گئے نے بندیاں دے ذہن کم نہیں جھٹ جھٹ پچھوں لڑ پے نے آپس کے اندر ادب احترام والی گلاں کوئی نہیں رہی حوصلہ بردباری نہیں رہی دماغ دے اندر تینوں جناب اتنے جا ہسپتال جڑے پاگل خانے بھرے نظر آؤ گے ہر چوتھا بندہ دماغی مریض نظر آتا ہے پیا نفسیاتی مریض نظر آتا ہے پیا وجہ کی ہے باقی دیا وجہ ایک پاسے میں ایک ٹی وی والی لعنت دا نقصان پیا دس نہیں تینوں ویکھ اساں کدے اپنے آپ دے دشمن بن گیا ہاں جی اکھ بھی برباد کیتی ذہن بھی برباد کیتا دماغ جیسی قیمتی شے ہاں جی تے فائدہ سانو ٹکے دا نہ پہنچیا اے دو نقصان بندے دے جسم نو پہنچدے نہیں تیسرا نقصان اے ہوندا ہے سلامتی دے نال
انسان دے اندر بھاویں مرد ہوے بھاویں عورت ہوے انسان دے اندر اللہ نے جنسی خواہشات تے جذبات رکھے نے او جویں جویں جذبات بندے دے جاگدے نے جویں جویں اٹھدے نے اگر وقت تو پہلا اٹھ پین بندہ اپنی صحت برباد کر بیٹھ گئی انسان دے پٹھیاں تے اثر پیندا ہاں جی جذبات اٹھن گے خیالات برے پیدا ہون گے انہاں خیالات دی وجہ نال جے عورت ہوے تے لکوریا دی مریض بندی ہے جے مرد ہوے تے جریان دا مریض بن گئی وقت تو پہلو وگ وگ کے اپنی جان برباد کر بیٹھدا مینوں قسم وحدہ لا شریک مولا دی اج تھان تھان تے تینوں جریان دا علاج کرنے والے جناب بیٹھے ہون گے آؤ نامردی کا علاج کیا جاتا ہے اصل بربادی تے لانتیاں آپ کر بیٹھے نے صدقے جاواں اج تو پیچھے 25 سال دے نوجوان مرداں تے عورتاں نوں پتہ نہیں سی ہوندا برائی شے کی ہے توجہ نہیں کی راکھ تے صحیح سبحان اللہ ایک گل سمجھ لیا یاد رکھنا نبی سرکار دی شرع وچ شرم نہیں ہوندی شرم نہیں کرنی چاہیے شرع سمجھ دیو شرم نہیں آنی چاہیے شرع کیوں اس واسطے پہلو سمجھے گا تے بعد شرم پوری کرے گا